ہن میں بلا تاخیر دعوت خطاب واسطے دعوت دینا قاری القرآن مقرر ذیشان حضرت مولانا قاری محمد اویس کرنی حافظہ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عباده الذین اصطفی، خصوصا علی سیدنا وهادينا ومرشدنا محمد المصطفى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما، صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم۔ آپ جدھر سے گزرے پتھر بول پڑے، آپ جدھر سے گزرے، آپ جدھر سے گزرے پتھر بول پڑے، درختوں نے گواہیاں دی کنکر بول پڑے، آپ جدھر سے گزرے پتھر بول پڑے، آپ جدھر سے گزرے پتھر بول پڑے، اب مٹھی میں ابو جہل کے کنکر بول پڑے، ابو بکر و نبی جب دونوں ابو بکر و نبی جب دونوں غار میں تھے،
مکڑی نے بنایا جالا کبوتر بول پڑے آپ جدھر سے گزرے پتھر بول پڑے آپ جدھر سے گزرے پتھر بول پڑے مٹھی میں ابو جہل کے کنکر بول پڑے مجھ پر پہرا دے گا کون لڑائی میں مجھ پر پہرا دے گا کون لڑائی میں آقا صدیق اکبر بول پڑے میں آقا صدیق اکبر بول پڑے آپ جدھر سے گزرے پتھر بول پڑے میری بھی شفاعت ہوگی تیری بخشش بھی میری شفاعت بھی ہوگی تیری شفاعت بھی ہوگی تیری بخشش بھی جب محشر کے دن محشر میں میرے پیمبر بول پڑے آپ جدھر سے گزرے پتھر بول پڑے مولانا عمران سلفی صاحب کے تشریف لائے ہو ماشاءاللہ ساڑھے مرکزی جمعیت اہل حدیث حلقہ احسان لائی ظہیر دے ناظم محترم جناب حافظ عمران سلفی صاحب اہلاً و سہلاً مرحبا خوش آمدید جب تیری شفاعت بھی ہوگی میری بخشش بھی میری شفاعت بھی ہوگی تیری بخشش بھی جب محشر کے دن محشر میں میرے پیمبر بول پڑے آپ جدھر سے گزرے پتھر بول پڑے درختوں نے گواہیاں دی کنکر بول پڑے ایک اور اشعار بڑے ہی میرے پسندیدہ اشعار او منو لئی نہ پھرو اینا شہران دے وچ او دل لگدا اے نبی جی دے پیران دے وچ آج لوکی دل لان واسطے کو لاہور جا رہا کو پاک پتن جا رہا کو سیون جا رہا کو پنڈی جا رہا کو کتے جا رہا تے ساڑھا دل کتے لگتا ہے مدینہ طیبہ ریاض الجنہ نبی پاک دے قدمہ دعا فرماؤ اللہ پاک میرے سمیت سانو سبنو بار بار مکہ مدینے دی حاضری نصیب فرمائے ریاض الجنت دے اندر اللہ پاک سانو کثرت نال نوافل ادا کرن دی توفیق عطا فرمائے او منو لئی نہ پھرو اینا شہران دے وچ او دل لگدا اے نبی جی دے پیران دے وچ او دل لگدا اے او دل لگدا اے نبی جی دے پیران دے وچ او دل کردا اے میں روزے دے پاس ہوواں او دل کردا اے میں روزے دے پاس ہوواں اس جنت تو کدی نہ اداس ہوواں میرے پیغمبر نے فرمایا ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ کہ لوگوں میرا گھر تے میرا منبر اے دے درمیان جتنی جگہ اے تے جنت دا ٹکڑا ہے سبحان اللہ تے اسے واسطے میں محبت دا اظہار کر رہے ہیں ذرا ذوق دا اظہار کرنا او دل کردا اے میں روزے دے پاس ہوواں او دل کردا اے میں روزے دے پاس ہوواں اس جنت تو کدی نہ اداس ہوواں تے لکھیا جاواں
تے لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ او دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ او مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ او دل لگدا اے نبی جی دے پیراں دے وچ اللہم صل علی محمد وعلی آل محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ مختصر حمد و ثنا اور نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود و سلام تو بعد، سامعین کرام، بزرگوں، عزیز دوستوں، عزیز بھائیوں اور معزز علماء کرام، عزت مآب روحانی اسلامی ماؤں اور بہنوں، دعا ہے اللہ پاک اپنی رضا رحمت نال ساڈا اج دا اے مختصر جیا تبلیغی اصلاحی اور تربیتی درس قرآن و حدیث اللہ اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ اج دا اے پروگرام مرکزی جمعیت اہل حدیث حلقہ علامہ احسان الہی ظہیر دے زیر اہتمام انعقاد پذیر ہے، اور محترم جناب حافظ عبدالحفیظ صاحب اس مسجد دے خطیب امام اور دیگر انہاں دے رفقا، اللہ پاک تواڈا سارے انداز تشریف لے آنا، مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول کر کے اللہ دنیا اندر اور آخرت اندر ساڑے سارے اندی نجات دا ذریعہ بنا دے۔ شیخ کے تشریف لے آؤ، مولانا اقبال چینوی صاحب سب جگہ دے آجو، ماشاءاللہ حافظ ابرار سلفی صاحب نے قربانی دیتی تواڈی خاطر، اللہ انہوں اور زیادہ عزت عطا فرمائے۔ میرے تو قبل حضرت مولانا حافظ محمد سعید فاروقی صاحب حافظہ اللہ بڑا ہی فکر انگیز خطاب فرما رہے سن۔ عزیز بھائیو، یقیناً آج ساڑھے اندر اگر کسی چیز دی کمی ہے تو صرف عملی طور تے کمی ہے، ورنہ پیارے نبی علیہ السلام دی عزت اور نموس واسطے اسی نعرے بھی بڑے لگانے ہیں، جلوس بھی بڑے نکال دے ہیں اور دعوے بھی بڑے کرنے ہیں، تے جی اگر ساڑھے اندر کسی معاملے کمی ہے تے عمل اندر کمی ہے، دعا فرماؤ اللہ پاک میرے سمیت ساڑھے سارے اندیاں عملی کمزوریاں دور فرما کے سانو صحیح معنی دے اندر پیارے نبی علیہ السلام دی حرمت، آپ دی عزت اور نموس دی خاطر کٹ مرنے دا صحیح جذبہ عطا فرمائے۔ بھئی میں بڑے ہی اختصار دے نال، کیونکہ عشاء دی نماز دا وقت بھی قریب آ رہا ہے تے کوئی زیادہ لمبا چوڑا نہیں، بڑے اختصار نال جو قرآن مجید دی آیت کریمہ ایک تواڈے سامنے تلاوت کیتی ہے، یہ دے حوالے نال چند گزارشات عرض کر کے اپنی بات ختم کراں گا۔ حضرات گرامی قدر، نبی کریم صلی اللہ علیہ وسلم محسن انسانیت نے آپ دی وہ شخصیت ہے کہ جنہاں نے اس امت دی خاطر بڑیاں ہی تکالیف برداشت کیتیاں نے۔ ام المومنین سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا آپ دی وفات تو بعد فرماندیاں نے کہ او نبی جیڑا اپنی امت دے غم دے اندر ایک پوری رات بھی نہیں سو سکیا، ہر رات جاگیا اپنی امت دے غم دے اندر۔ جس نبی نے اس امت واسطے اس قدر قربانیاں دیتیاں ہون، پھر اس امت دا حق بندا ہے کہ اس نبی تے کثرت دے نال درود و سلام پڑھے۔ پیارے نبی علیہ السلام تے درود پڑھنا، آپ علیہ السلام تے سلام بھیجنا باعث رحمت بھی ہے، باعث برکت بھی ہے۔
اور پیارے نبی علیہ الصلوۃ والسلام دا اس امت دے ذمے حق بھی ہے، اور درود پاک پڑھن دے نال پیارے نبی دے نال محبت دا اظہار بھی ہے۔ اللہ سانو کثرت نال پیارے نبی تے درود پڑھن والا بنائے۔ اللہ پاک نے درود پاک دی اہمیت بیان کردیا ہویا قرآن مجید کے اندر ارشاد فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ فرمایا کائنات والیو، اللہ بھی اپنے نبی تے درود بھیجدا ہے، اللہ دے فرشتے بھی پیارے نبی تے درود بھیج، سبحان اللہ۔ لہذا ایمان والے ہو، تسی بھی اس پیغمبر تے درود بھیجیا کرو، اس پیغمبر تے سلام بھیجیا کرو، سبحان اللہ۔ جس پیغمبر تے اللہ بھی درود بھیجدا ہے، جس پیغمبر تے اللہ دے فرشتے بھی درود بھیج دینے۔ اور یاد رکھو رشید آباد والے ہو، اردا گرد تو آنے والے ہو، جو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے درود نہیں جے بھیجدا، پیارے نبی علیہ السلام تے درود بھیجنے دا منکر ہے، اے دے واسطے اللہ دے پیارے نبی نے بھی بد دعا فرمائی، حضرت جبریل امین علیہ السلام نے بھی بد دعا فرمائی۔ آپ علیہ السلام نے فرمایا رحم الف رجل اذا ذکرتہ فلم یصلی علیہ، فرمایا کہ اس بندے دی ناک خاک آلود ہو جائے، اس بندے دی ناک مٹی اندر مل جائے جس بندے دے سامنے میرا تذکرہ کیتا گیا، جس بندے دے سامنے میرا ذکر کیتا گیا، مگر اس بندے نے میرا تذکرہ سن کر کے میرے تے درود نہیں بھیجیا، اس بندے دی ناک مٹی اندر مل جائے، اس بندے دی ناک خاک آلود ہو جائے۔ اور دوسری حدیث اندر حضرت جبریل امین نے بد دعا فرمائی اور پیارے نبی نے جواب اندر آمین آکھیا، فرمایا بعودا، او بندہ اللہ دی رحمت تو دور ہو جائے، او بندہ اللہ دی رحمت تو محروم کر دیتا جائے جیڑا پیارے نبی دے تذکرے تے پیارے نبی تے درود نہیں دے پڑھدا۔ اللہ اکبر اللہ۔ تو آؤ ذرا سنو اہل حدیث دا کیا عقیدہ کہ جو میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے درود نہیں پڑھدا، درود دا منکر جنت تو محروم ہے، درود دا منکر جنت دیاں خوشبوئاں تو محروم ہے۔ اور حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ان ابخل الناس، او بندہ کائنات اندر سب تو بڑا بخیل ہے جڑا میرے تذکرے تے میرے تے درود نہیں پڑھدا، سب تو بڑا بخیل کنجوس بندہ جڑا پیارے نبی تے درود نہیں پڑھدا۔ میرے عزیز بھائیو، پیارے نبی صلی اللہ علیہ وسلم تے درود پڑھنا ساڑھے ایمان دے اندر شامل ہے، اور حتیٰ کہ ساڑھا درود دے متعلق عقیدہ نظریہ اے ہے کہ جب تک دعا دے اندر نبی پاک دے درود نہ پڑھیا جائے وہ دعا اللہ دی بارگاہ دے اندر قبول نہیں۔ جس نماز دے اندر میرے نبی تے درود نہ پڑھیا جائے وہ نماز قابل قبول نہیں۔ جس نماز جنازہ دے اندر میرے نبی تے درود نہ پڑھیا جائے وہ نماز جنازہ قبول نہیں ہے۔ حتیٰ کہ نبی علیہ السلام دی درود پاک پڑھنا، آپ تے سلام بھیجنا، اے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے نال محبت، عقیدت اور پیار دا اظہار ہے۔
تے جڑا درود نہیں پڑھدا انہوں نبی پاک نال محبت نہیں، درود پاک دے نال پیار نہ کرن والا نبی علیہ السلام دی محبت تو محروم ہے۔ ہن آئیے ذرا میں بڑے اختصار دے نال درود پڑھن والے بندے واسطے جو قرآن و حدیث دے اندر فوائد موجود نے وہ تہاڈی خدمت اندر عرض کرنا چاہنا۔ 10 فائدے درود پاک دے بیان کر کے میں اپنی بات نو ختم کراں گا۔ اکو حدیث دے اندر پیارے نبی علیہ السلام نے درود پاک پڑھنے دے 3 فائدے بیان فرمائے نے، آؤ ذرا محبت نال سن دے چلے جانا۔ میرے اور تواڈے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من صلی علیہ مرتن صلی اللہ علیہ عشرہ صلی اللہ علیہ عشر صلوات، فرمایا جڑا بندہ میرے تے ایک واری درود پڑھدا ہے اللہ کریم اس بندے تے 10 رحمتاں نازل فرما دیندے نے۔ سبحان اللہ۔ پہلا فائدہ اللہ دیاں 10 رحمتاں مل گئیاں اور اللہ پاک دی رحمت دی سانو قدم قدم تے لوڑے، حتیٰ کہ سانو جناب ایک سا تھلے گیا ہے اور دوجا سا آن واسطے بھی اللہ دی رحمت دی ضرورت ہے۔ اللہ دی رحمت تو بغیر نہ دنیا تے گزارا نہ کل قیامت والے دن گزارا۔ آپ علیہ السلام نے فرمایا کہ لوگوں قیامت والے دن کوئی بھی بندہ اللہ دی رحمت تو بغیر جنت اندر نہیں جا سکے گا۔ اللہ دی رحمت دی سانو دنیا تے بھی ضرورت ہے، آخرت اندر بھی ضرورت ہے، اور نبی پاک علیہ السلام تے کثرت نال درود پاک پڑھنا اللہ دیاں کثرت دے نال رحمتاں سمیٹن والا عمل ہے۔ اللہ اکبر۔ اللہ دوسرے نمبر تے غور کرنا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ میرے تے ایک واری درود پڑھتا ہے اللہ کریم اس بندے دیاں 10 گناہ غلطیاں بھی معاف کر دیندے نے۔ تیجے نمبر تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ میرے تے ایک واری درود پڑھتا ہے اللہ کریم وہ دے 10 درجے جنت اندر بلند فرما دیندے نے۔ اور چوتھے نمبر تے پیارے نبی نے فرمایا دوسری حدیث دے الفاظ نے فرمایا من صلی علیہ مرتن کتب اللہ لہ 10 حسنات، فرمایا جڑا بندہ میرے تے ایک واری درود پڑھدا ہے اللہ کریم او دے نامہ اعمال اندر 10 نیکیاں بھی درج فرما دیندے نے۔ سبحان اللہ۔ درود ایک واری پڑھیا اللہ نے 40 دا فائدہ عطا کر دیتا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور مولانا ترجمانیاں کر دینے کہ جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے ملک نورانی حق اونا دے اے دعا فرمان دے اللہ نہ بخشے جنت تینو تے نہ تو رحمت پاوے، جنت حرام ہویا بخیلا تے کیوں کر جنت جاوے۔ لوگو جڑا بندہ پیارے نبی تے درود نہیں پڑھدا اللہ دے فرشتے اے دے واسطے بد دعاواں کر دینے، پر جڑا خوش قسمت آدمی اللہ دے پیارے نبی تے درود پڑھدا ہے اللہ دے فرشتے اے دے واسطے دعاواں کر دے ہوئے نظر آندے نے۔ مولانا فرماندے نے کہ نام نبی دا سن کر جو مومن درود پہنچاون، نام نبی دا سن کر جو مومن درود پہنچاون، سن درود نورانی ملکا بہت خوشی وچ آون، اللہ بخشے جنت تینو تے نال رسول الہی، دعا منظور نورانی ملکا وچ دربار الہی۔ اور لوگو اللہ دے فرشتیاں دیاں دعاواں لین واسطے میرے محبوب پیغمبر تے درود پڑھیا کرو۔
درود پاک پڑھنے دا ان پانچواں فائدہ عرض کرا اپنے دلوں دیاں تختیاں تے نوٹ کر لینا اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے درود پاک پڑھنے دا کتنا بڑا فائدہ ہے۔ آج میرے تواڈے وچوں پیارے نبی دا ہر امتی اس بات دا آرزو مند ہے، اس بات دی تمنا کردا ہے کہ کل قیامت والے دن مینوں پیارے پیغمبر دا ساتھ مل جائے، پیارے نبی دا قرب مل جائے، کیونکہ چاہتے ہو نا سارے، ہر بندہ چاہتا ہے کہ قیامت والے دن سانو پیارے نبی دا قرب مل جائے، پیارے نبی دے پڑوس اندر اسی آ جائیے، پیارے نبی علیہ السلام دے قریبی ہو جائے۔ آؤ میں آج عرض کرنا چاہنا پیارے نبی علیہ السلام دا قرب قیامت والے دن کن لوگاں نو ملے گا؟ پیارے نبی علیہ السلام دا پڑوس، پیارے نبی علیہ السلام دے نیڑے جان دی سعادت کن لوگاں نو نصیب ہوئے گی؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اول الناس بی یوم القیامت اکثرهم علی صلاة، فرمایا کائنات والے ہو قیامت والے دن او بندہ سب تو زیادہ میرے قریبی ہوئے گا، او بندہ قیامت والے دن سب تو زیادہ میرے نیڑے ہوئے گا جیڑا بندہ کثرت دے نال میرے تے درود پڑھدا ہوئے گا، کثرت دے نال صبح و شام دن رات اٹھدیاں بیٹھدیاں چلدیاں پھردیاں نبی علیہ السلام تے درود پڑھدا ہوئے گا، کیرا لفظاں دے نال پڑھدا ہوئے گا اللہم صلی علی محمد وعلی آل محمد، جیڑا بندہ کثرت نال بار بار اے نبی علیہ السلام تے درود بھیجدا ہوئے گا، اللہ انہوں کل قیامت والے دن پیارے نبی دا قریبی بنا دے گا، پیارے نبی دا پڑوس عطا فرمائے گا، اللہ اس بندے نو پیارے نبی دے نیڑے کر دوے گا۔ سبحان اللہ۔ لوگو ایک ہی میں قرآن دی آیت پڑھ کر کے پیغام دے رہے ہیں، اللہ کریم نے فرمایا یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ اللہ فرمان دے ایمان والے ہو میرے پیغمبر تے درود بھی بھیجیا کرو، میرے پیغمبر تے سلام بھی بھیجیا کرو۔ سبحان اللہ۔ ہن جناب چھٹا فائدہ نوٹ کر لینا، ساڈا ایمان ہے اللہ قیامت والے دن پیارے نبی نو شفاعت دی سعادت عطا فرمائے گا۔ پیارے نبی اپنے امت دے گناہگار لوگاں دے حق دے اندر اللہ دی بارگاہ دے اندر شفاعت کرنگے، ایک واری نہیں، دو واری نہیں، کئی واری اللہ دے پیارے نبی علیہ السلام قیامت والے دن اپنی گناہگار امت دے حق دے بارے اللہ دے حضور سفارش کرنگے، شفاعت کرنگے، اور اللہ پیارے نبی علیہ السلام دی شفاعت من کے گناہگاراں نو جنت عطا کر دے گا۔ ساڈا یقین ہے، اور یہ شفاعت کنہاں نو نصیب ہوئے گی؟ آؤ ذرا توجہ کرنا۔ اللہ دے محبوب پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ صبح دی نماز تو بعد 10 مرتبہ میرے تے درود پڑھدا ہے، اسی طرح شام دے وقت 10 مرتبہ میرے تے درود پڑھدا ہے، کینا لفظاں دے نال اللہم صلی وسلم علی نبینا محمد صلی اللہ علیہ وسلم۔ ایک کلمات 10 مرتبہ صبح پڑھنا، 10 مرتبہ شام نو پڑھنا، جڑا بندہ اپنا معمول بنا لے گا اللہ دے پیارے نبی نے فرمایا او بندہ قیامت والے دن میری شفاعت دا مستحق بن جائے گا۔ کیوں بھئی 10 واری درود پاک پڑھنا کوئی اوکھا کام ہے؟ مختصر ترین اللہم صلی وسلم علی نبینا محمد یا اللہم صلی علی محمد وعلی آل محمد، یہ 10 واری پڑھن لگیاں زیادہ تو زیادہ لگن گے تے 2 منٹ لگن گے، تے جیڑا خوش نصیب امتی اپنا اے معمول بنائے گا قیامت والے دن نبی دی شفاعت دا مستحق بن جائے گا۔ دعا فرماؤ اللہ میرے سمیت
سانو سارے نو قیامت والے دن پیارے نبی دی شفاعت دا مستحق بنا دے اللہ پیارے نبی دی شفاعت دے ذریعے سانو جنت اندر لے جائے پیارے نبی دا پڑوس عطا کر دے میرے بھائیو درود پاک دے فائدے 6 فائدے عرض ہو گئے نے ہن 7ویں فائدے تے غور کرنا اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدوں کوئی بندہ میرے تے درود پڑھدا ہے جب تک درود پڑھدا رہندا ہے ادوں تک اللہ دے فرشتے اے دے واسطے دعاواں کردے رہندے نے اللہ دے فرشتے دعاواں کی کردے نے کہندے نے اللہم اغفر لہو اللہم ارحمہ اللہم ادخلہ الجنہ اے اللہ اس وقت تیرا بندہ تیرے نبی تے درود پڑھ رہا ہے یا اللہ تو اپنے اس بندے نو معاف کر دے یا اللہ تو اپنے اس بندے تے رحم فرما دے یا اللہ تو اپنے اس بندے نو جنت دا مستحق بنا دے سبحان اللہ تو میرے ویریو جب تک میری تیری زبان تے نبی علیہ السلام تے درود پڑھنے والا ترانہ رہے گا ادوں تک اللہ دے فرشتیاں دیاں دعاواں ملدیاں رہن گیاں سبحان اللہ تے میں تھوڑی جی محبت دا بیدار کردا چلا جاواں کہ سب درود تے سب سلام لائق شاخ مدینہ سب درود تے سب سلام لائق شاہ مدینہ جس دا نام پڑھ دیاں سن دیاں ٹھردا جگر تے سینہ جس دا نام پڑھ دیاں سن دیاں ٹھردا جگر تے سینہ حلیہ مبارک محمد سونا صلی اللہ بھئی تھکتا نہیں گئے دعا کر لئیے نعرہ تکبیر حرمت مصطفیٰ شان صحابہ قاری القرآن اویس کرنی صاحب جس دا نام پڑھ دیاں سن دیاں ٹھردا جگر تے سینہ حلیہ مبارک محمد سونا سونے لفظی لکھایا ادب و نال محبت پیارا میں ویران کول لے آیا چند دے چہرے داغ دسیم دے چند دے چہرے داغ دسیم دے پر حضور دا صاف دساوے اے ہے میرا پیغمبر اے ہے میرا محبوب جناب محمد اللہ صلی اللہ علیہ وسلم دا نام سن کے زبان چو ادا کر کے سینے ٹھنڈ پہ جاندی انشاءاللہ قاری صاحب اعلان کر رہے سن نا جدو دوبارہ حاضر ہویا تے پیارے نبی دے نام دے حوالے نال گفتگو ہوئے گی آپ دے نام دی عزت عظمت او دیاں برکات او دے فوائد انشاءاللہ تواڈی خدمت اندر عرض کرانگا آج میرا موضوع صرف نبی پاک تے درود پاک پڑھنے دے فائدے ہے تو میں عرض کر رہا سی 7واں فائدہ اللہ دے پیارے نبی علیہ السلام تے جب تک درود پاک پڑھ دے رہو گے ادوں تک اللہ دے فرشتیاں دیاں دعاواں مل دیاں رہن گیاں اللہ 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 ہن 8واں فائدہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدوں بھی دعا واسطے ہاتھ اٹھاؤ پہلے اللہ دی تعریف کرو جتنی زیادہ تعریف کر سکتے ہو پھر بعد اندر میرے تے درود پڑھو جتنا زیادہ پڑھ سکتے ہو فرمایا درود پاک پڑھنے تو بعد میرے تے درود پڑھنے تو بعد اللہ کولو جیڑی بھی دعا کرو گے اللہ دعاواں قبول فرما لے گا لوگوں نبی علیہ السلام تے درود پڑھن دی برکت دے نال اللہ دعاواں قبول فرما دینے اور دوسری حدیث اندر پیارے نبی نے فرمایا کہ لوگوں جس دعا دے اندر پیارے نبی تے درود نہ پڑھیا جائے وہ دعا زمین تے آسمان دے درمیان معلق رہندی ہے اللہ تک وہ دعا نہیں پہنچ دی میرے ویر دعاواں اللہ دی بارگاہ اندر پیش کرن واسطے دعاواں اندر پڑھے
پڑھیا کرو اللہم صلی علی محمد وعلی آل محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد. اور ایک بات اور یاد رکھنی ہے، نبی علیہ السلام تے درود پڑھنا ہے تے مسنون پڑھنا ہے. جڑے الفاظ پیارے نبی علیہ السلام نے اپنی زبان چو ادا فرمائے نے او درود پاک لفظ پڑھنے نے، کیونکہ بھائیو ساری کائنات دی دولت مل کر کے میرے نبی دی زبان چو نکلے ہوئے ایک الفاظ دا مل بن سکتی. تو لہذا جڑے کلمات ساری کائنات تو قیمتی، ساری کائنات تو زیادہ جناب دولت تو زیادہ قیمتی کلمات نے وہ میرے نبی دی زبان چو نکلے ہوئے درود ابراہیمی دی الفاظ نے، یا جڑے میں مختصر الفاظ سنن نسائی دی حدیث دے پڑھ رہے ہیں اللہم صلی علی محمد وعلی آل محمد. اگر کوئی بندہ چاہتا ہے نا کہ میں تھوڑے جے وقت اندر زیادہ وری درود پڑھ لواں، وہ مختصر پڑھ لیا کرے، اللہ پاک او دا مختصر قبول فرما لے گا. لیکن نماز دے اندر جناب نماز جنازہ دے اندر پورا درود ابراہیمی پڑھنا ہوئے گا. اللہ کریم نے نا جس وقت قرآن مجید دی اے آیت نازل فرمائی، اللہ کریم نے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہ فرماندے ایمان والے ہو میرے پیغمبر تے درود بھی بھیجیا کرو، میرے پیغمبر تے سلام بھی بھیجیا کرو. اس آیت کریمہ نو سن کر کے پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ پیارے نبی دے کول تشریف لے آئے، عرض کر دے کہ میں سونیو تواڈے تے سلام کیویں بھیجنا ہے ایدا تے سانو پتہ چل گیا ہے. نماز اندر تحیات اندر بیٹھ کے پڑھ دے السلام علیکم ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ. التحیات اندر بیٹھ کے پیارے نبی تے سلام بھیج دیا، یا دوسرے سلام دے الفاظ بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ. صحابہ عرض کرتے اللہ دے نبی جی تو آڈے تے سلام کیویں بھیجنا ہے ایدہ تے سانوں پتہ چل گیا ہے، لیکن دسو کیف نصلی علیکہ تو آڈے تے درود کیویں پڑھنا ہے. آپ علیہ السلام نے فرمایا میرے صحابہ پڑھیا کرو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل ابراہیم انکا حمید مجید. پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو درود سکھایا، درود ابراہیمی سکھایا. او درود جڑا اللہ نے آسمانہ تو میرے نبی دے قلب اطہر تے القاء فرمایا اور پیارے نبی نے امت نو سکھایا. اس سے واسطے اسی گلی گلی کریا کریا نگر نگر شہر شہر دے اندر اے پیغام دینے ہاں کہ لوگو درود پڑھو، ضرور پڑھو، مگر مسنون پڑھو، کیونکہ یہ کلمات کائنات دے قیمتی ترین کلمات نے. اور جیڑا بندہ نبی علیہ السلام تے درود پاک پڑھ کے اللہ کو دعاواں کرے اللہ او دے اٹھے ہتھاں نو شرف قبولیت عطا فرماندے نے. دعاواں دی قبولیت دی گارنٹی نبی علیہ السلام تے درود بھیجنا. نوواں فائدہ اور 10واں فائدہ عرض کراں اکو حدیث دی روشنی اندر اور اپنی بات ختم کراں. ایک پیارے نبی علیہ السلام دے صحابی انہاں دا نام حضرت ابی بن کعب سب کو رضی اللہ تعالیٰ عنہ.
ایک دن نا پیارے نبی علیہ السلام دی خدمت اندر تشریف لے آئے, عرض کر دے کہ سونے ہو میں تواڈے تے کثرت نال درود پاک پڑھن والا تے مینوں ایک مسئلہ دسو کہ جدوں میں دعا واسطے تو ٹاواں اپنی دعا اندر تواڈے تے کتنا درود پڑھیا کراں, کتنا زیادہ درود پڑھیا کراں. آپ علیہ السلام نے فرمایا ما شئتا, فرمایا جویں تیرا دل کردا ہے, جتنا تیرا دل کردا ہے اتنا درود پڑھ لیا کر. حضرت ابی رضی اللہ تعالیٰ فرماندے نے کہندے اللہ دے نبی جی میں اپنی دعا دے 4 حصے کر لواں گا, ایک حصہ تواڈے تے درود پڑھاں گا, 3 حصے اپنے لیے اللہ کولوں منگاں گا. پیارے نبی علیہ السلام دا اوہی جواب, آپ فرماندے ما شئتا وَإِن زِدْتَ فَهُوَ خَيْرٌ لَكَ. اے ابی جویں تیرا دل کردا ہے جویں تیری مرضی ہے, لیکن اگر درود اور زیادہ پڑھے گا تیرے واسطے بہتر ہوئے گا. حضرت ابی رضی اللہ تعالیٰ عرض کر دینے کہندے سونے محبوبہ میں اپنی دعا دے 2 حصے تواڈے تے درود پڑھاں گا تے 2 حصے اپنے واسطے اللہ کولوں منگاں گا. پیارے نبی دا پھر وہی جواب, حضرت ابی کہندے سونےو میں اپنی دعا دے 3 حصے تواڈے تے درود پڑھاں گا, ایک حصہ اپنے واسطے اللہ کولوں منگاں گا. پیارے نبی دا پھر وہی جواب ما شئتا وَإِن زِدْتَ فَهُوَ خَيْرٌ لَكَ. اے ابی جویں تیری مرضی ہے جویں تیرا دل کردا ہے, جتنا تیرا دل کردا ہے اونا درود پڑھ لے, پر اگر درود اور زیادہ پڑھے گا تیرے واسطے زیادہ بہتر ہوئے گا. حضرت ابی رضی اللہ تعالیٰ عرض کر دینے کہندے اللہ دے نبی جی ہن میں جدوں دعا واسطے تو ٹاواں گا میں اپنی پوری دی پوری دعا تواڈے تے درود ہی پڑھدا رواں گا, اپنے واسطے اللہ کولوں کچھ نہیں منگاں گا. ایک ہی ترانہ گائی جاواں گا, اللہم صلی علی محمد وعلی آل محمد, اللہم صلی علی محمد وعلی آل محمد. درود پاک پڑھدا پڑھدا درود پاک پڑھدا پڑھدا میں اپنی دعا نو کمپلیٹ کر دیواں گا, اپنی دعا نو مکمل کر دیواں گا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے سن کر کے فرمایا اذن یکفا غمک ویغفر لک ذنبک. اے ابی جدوں تو اپنی پوری دی پوری دعا میرے تے درود ہی پڑھدا رہے گا ادوں اللہ کریم بن منگیوں تیرے زندگی دے سارے غم مکا دے گا, سارے غم مک جان گے. اور بھائیو سب تو ہلکا غم میں فقر و فاقہ اے غریبت غربت والا غم, یعنی کہ درود پاک دی برکت دے نال اللہ غربت بھی مٹائے گا, اللہ پریشانیاں بھی مٹائے گا, اللہ دکھ درد تکلیفاں بھی مٹا دے گا. اے ہے میرے پیارے پیارے بھائیو رشید آباد والے ہو, نبی پاک دے درود پاک پڑھن دیاں برکتاں. آپ نے فرمایا اذن یکفا غمک, درود دی برکت دے نال اللہ تیرے سارے غم مکا دے گا. اور دوسری حدیث اندر مسند احمد دے اندر پیارے نبی نے اور اضافہ فرمایا, آپ علیہ السلام نے فرمایا اذن یکفیک اللہ ہمک فی الدنیا والآخرہ. اللہ درود دی برکت نال تیرے دنیا دے بھی غم مکائے گا, اللہ آخرت دے بھی غم مکا دے گا. سبحان اللہ, آخرت اندر بھی غم مٹ جان گے, کوئی پریشانی تے غم نہیں ہوئے گا. سبحان اللہ. 10ویں نمبر تے پیارے نبی نے فرمایا وَيُغْفَرُ لَكَ ذَنبُكَ. اللہ درود پاک کثرت نال پڑھنے دی وجہ کر کے بن معافی منگیوں تیرے زندگی دے سارے گناہ بھی معاف کر دے گا, گناہاں دی بھی معافی مل جائے گی. درود پاک درود پاک. اس واسطے میرے ویڈیو میں پورے درس اندر پیغام دے رہے ہیں کہ کثرت نال چل دیاں پھر دیاں اٹھ دیاں بیٹھ دیاں میرے پیغمبر تے درود پڑھیا کرو, پیارے نبی تے سلام بھی بھیجیا کرو. یہ دے دنیا دے اندر بھی فائدے آخرت اندر بھی فائدے نے. پھر آخر اندر میں اپنی محبت دا اظہار کرنا چاہنا کہ بے جان تیرے تے درود تے سلام سونیا.
بھیجاں تیرے تے درود تے سلام سونیا آیا بن کے تو رب دا انعام سونیا بھیجاں تیرے تے درود تے سلام سونیا سونا بھیجاں تیرے تے درود تے سلام سونیا وچ دنیا تے تیرے جیا لال کوئی نہ وچ دنیا تے تیرے جیا لال کوئی نہ مٹا شربت تو ود تیرا نام سونیا بھیجاں تیرے تے درود تے سلام سونیا آیا بن کے تو رب دا انعام سونیا بھیجاں تیرے تے درود تے سلام سونیا پتیاں گلاب گٹ تیرے رخ سارتی تیری تشریف ود پھلاں دی بہار سی پتیاں گلاب گٹ تیرے رخ سار تھی تیری تشریف ود پھلاں دی بہار سی آیا بن کے تو خیر الانام سونیا بھیجاں تیرے تے درود تے سلام سونیا بھیجاں تیرے تے درود تے سلام سونیا وضوعا چہرہ لیل زلفاں سغان دیاں سارے جگ نالو سونا امی عائشہ فرمان دیاں وضوعا چہرہ لیل زلفاں سغان دیاں سارے جگ نالو سونا امی عائشہ فرمان دیاں سونیاں دا بڑیو امام سونیا بھیجاں تیرے تے درود تے سلام سونیا آیا بن کے تو رب دا انعام سونیا جابر دی گانڈی وچ لب جے تو پا دے جابر دی گانڈی وچ لب جے تو پا دے میں سوا سیر دانیاں نو ہاتھ جے تو لا دے میں کئیاں فوجیاں لی ہوئے کھانا عام سونیا بھیجاں تیرے تے درود تے سلام سونیا بھیجاں تیرے تے درود تے سلام سونیا آیا بن کے تو رب دا انعام سونیا جگاں دیا پیرا جتے پیر جا ٹکانا ہے رحمتاں برکتاں ہر جاتے وسانا ہے خدائی وچوں اچا ہے خدائی وچوں اچا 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 ہے مقام سونیا بھیجاں تیرے تے درود تے سلام سونیا آیا بن کے تو رب دا انعام سونیا یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ پاک دے حضور دعائیں اللہ سانو سارے نو کسرت نال پیارے نبی تے درود پڑھن والا بنا دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین